السلام علیکم جانو۔ جی بیگم، وعلیکم السلام۔ جانو، میں نا اپنی دوست دی شادی تے جا رہی آں، میرے 2-3 دن لگ جان گے اوتھے۔ ہیں؟ ہاں، ٹھیک اے، جاؤ۔ تسی نا میری بلی دا خیال رکھیا جے تے وقت نال اوہنوں دودھ پاندے رہیا جے۔ جی، ٹھیک اے۔ ہاں، اوہنوں چھت تے کھیلن لئی بھیج دیا کریا جے۔ جی، ٹھیک اے۔ تہانوں پتہ اے نا میں اوہدے نال کنا پیار کرنی آں۔ ہاں جی، ہاں جی۔ تے امی وی ایتھے ہی نیں، اوہناں دا وی خیال رکھیا جے جانو۔ جی بیگم، ٹھیک اے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ 2 دن بعد۔ ہیلو بیگم، السلام علیکم۔ جی جانو، وعلیکم السلام۔ تسی 2 دن چ میرے توں اداس ہو گئے او نا؟ نہیں، اداس تے نہیں ہویا۔ اوہ نا تیری بلی مر گئی اے۔ ہائے، میں مر گئی۔ ایہہ تہانوں انج نہیں سی دسنا چاہیدا، مینوں دل دا اٹیک ہو چلا سی۔ ہائے، انج نہیں سی دسنا۔ دسدا؟ تہانوں چاہیدا سی تسی مینوں ہولی ہولی دسدے۔ ہولی ہولی کیویں؟ تسی دسدے کہ بھئی بلی دودھ پی کے نا تے چھت تے گئی سی کھیلن، اوتھوں اوہدا سیڑھیاں توں پیر سلپ ہویا تے اوہ ڈگدی ڈگدی تھلے آ گئی تے اگوں ڈاکٹر کول لے کے گیا، ڈاکٹر نے جواب دے چھڑیا۔ گل سن فیر، اوہ نا امی دودھ پی کے تے چھت تے کھیلن گئے سن تے کھیلدیاں کھیلدیاں سیڑھیاں توں اوہناں دا پیر سلپ ہویا تے اوہ تھلے ڈگدے ڈگدے تھلے آئے نیں تے میں ڈاکٹر کول لے کے گیا تے اوہنے جواب دے